دیتا، انہیں پتھر تے سوٹا ماریا 12 چشمے جاری ہو گئے، دریا چ سوٹا ماریا 12 سڑکاں بن گئی، انہیں اپنے سوٹے نو سٹیا تو اژدہا بن گیا۔ کسے نبی نو معجزہ دیتا، اللہ نے انہوں اگ دے وچوں بچا لیا۔ کسے نبی نو چھری تھلے لمحہ پا کے چھری کولو بچا لیا، چھری نو چلن دی اجازت ہی نہیں دیتی، چھری چلی نہیں۔ چھری دی فطرت کٹنا ہے، اگ دی فطرت ساڑنا ہے۔ جدو مقابلے چلا دی قدرت آئی تو فطرت ناکام ہو گئی۔ تو اس طرح حضرت عیسیٰ علیہ السلام قبر تے کھلو کے آندے سن کم باذن اللہ، اللہ دے حکم نہ بھی کھڑا ہو جا۔ وہ مردہ قبر دے وچوں کھڑا ہو جاندا سی۔ یہ نبی عیسیٰ دا معجزہ سی۔ میں شامل ایک کلپ چوری صاحب انہوں سنان ڈے سن، تواڈے سیالکوٹ دی ایک کھچ ہے، وہ کہن رہی ہے بھی حضرت ایسے ساڈا ہے نا عیسائیاں نہ مناظرہ ہویا تے پیر عبد القادر جیلانی صاحب کہن لگے تواڈے عیسیٰ تے آندے ہن کم باذن اللہ، تے آؤ میں قبر تے کھلو کے کہنا کم باذنی، یعنی میرے حکم نہ اٹھ۔ یعنی انہیں اینی وڈی شرکیہ گل کیتی ہے، میرے رونگٹے کھڑے ہو گئے، میں اللہ آسمان کیوں نہیں پھٹیا؟ پھر نبی عیسیٰ جڑے سن کم باذن اللہ کہندے سن، پیر عبد القادر جیلانی قبر تے کم باذنی آندے ہن میرے حکم نہ اٹھ، مردہ اٹھ پیندا سی۔ یعنی کتنا بڑا شرک۔ اللہ انہاں لوگاں نو ہدایت دے، ہو رہے سی کچھ نہیں کہہ سکتے۔ اللہ شرک دی موت نہ کسے نو ماری، اللہ موت دئی توحید تے دئی، پیغمبر دی سنت تے دئی۔ دنیا تو جائیے تے آخری زبان دا ورد لا الہ الا اللہ محمد رسول اللہ، زبان تے کلمہ جاری ہوئے تے جان نکل جائے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا من آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ، جنہیں مرن لگیا کلمہ پڑھ لیا اور ڈائریکٹ جنت سے داخل ہو گئے۔ تو اللہ تعالیٰ توحید تے زندہ رکھے، سنت تے زندہ رکھے، اللہ شرک و بدعات دا کلا کما کر دے، اچھی کہہ دو آمین۔ تو حضرت عیسیٰ علیہ السلام دے کول نا پھل بہری والا کو بندہ ہوندا سی نا، کوڑ دی بیماری والا، نبی عیسیٰ دے جسم تے ہاتھ پھیر دے سن، اللہ شفا عطا کر دے۔ یہ حضرت عیسیٰ نو اللہ نے معجزہ دیتا۔ ہن جیڑے معجزات اللہ نے ساڈے محبوب نو دیتے، جیڑی عظمت اور شان اور مقام اللہ نے ساڈے محبوب نو عطا کیتا ہے، وہ 1,24,000 انبیاء دے وچوں کسے نو عطا نہیں کیتا۔ جیڑیاں خصوصیات، جیڑیاں اوصاف دے نال اللہ نے ساڈے محبوب نو نوازیا ہے، وہ 1,24,000 انبیاء دے وچوں کسے نبی نو نہیں نوازیا۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ بعض نو بعض تے فضیلت دیتی، لیکن سارے نبیاں تے اللہ نے فضیلت آمینہ دے لال جناب محمد رسول اللہ نے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ اگر کوئی نبی، کوئی رسول، 315 رسول سن، 1,24,000 کم و پیش انبیاء دے اندر 315 رسول سن، کوئی رسول، کوئی نبی پیغمبر دی عظمت اور شان دا مقابلہ نہیں کر سکیا، تو پھر کائنات دا کوئی امتی بھی پیغمبر دی ذات اور شان دا مقابلہ نہیں کر سکتا۔ گل دی سمجھ آ رہی؟ لوگ اج امتیاں نو نبی دے سامنے کھڑا کر دے نے نا، مرزیاں نے مرزے نو کھڑا کیتا، لیکن او دا قصور ہے صرف وہ نبوت دا دعویٰ کر بیٹھا ہے۔ باقی اور ساڈے دوسرے دوستاں نے حضرت امام ابو حنیفہ نو پیغمبر دے مقابلے چ کھڑا کیتا ہے، حتیٰ کہ ذات تے غوث انہاں دی امام اعظم بنائی تے دوسرے پاسے کیا نبی دی حدیث آ جائے تے امام دا قول ایک پاسے ہوئے، حدیث نو منسوخ سمجھا جائے گا۔ قرآن دی ایت آئے گی، امام دا قول ساڈا دوجے پاسے ہوئے گا۔ ایت اگر امام دے قول دے مقابلے چاہے گی تو انہوں منسوخ سمجھا جائے گا۔ یہ اصول کرسی ایک کتاب ہے، چند صفات مشتمل ہے، جڑی مدارس سے پڑھائی جاندی ہے۔ میں طالب علمی دے دور چ پڑھی ہے، انہوں اج بھی او دے سارے یعنی کہ اصول یاد نے زبانی۔ او دے اندر یہ لکھیا ہے کہ حدیث دے مقابلے چ امام دا قول آئے گا، حدیث اگر امام دے قول نہ ٹکرائے گی، حدیث نو منسوخ سمجھا جائے گا۔